میرا سینہ دم کرواؤ، میرے اندروں ڈر نہیں جاندا۔ راتاں لمیاں ہو جاون تاں سورج مر نہیں جاندا۔ اور ساہ دا بھار اولّا بھار اے، میں تاں ایہہ ازمایا۔ ایویں ڈبیا ہویا بندہ مر کے تر نہیں جاندا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے وی لاگ وچ اسی گل کرنی اے کہ مرغے دی اذان توں جنات کیوں ڈردی؟ ایہہ جناب ساڈا اج the topic اے کہ مرغا اذان کیوں دیندا اے اور مرغے دی اذان توں جنات کیوں ڈردی اے۔ جناب، ایہہ تسی وی لاگ نوں اینڈ تک ویکھو گے تے انشاءاللہ تعالیٰ سکھن نوں کچھ ملے گا اور تہاڈے نالج which وی اضافہ ہوئے گا۔ میں پہلے بزرگاں، مائیاں کولوں، بزرگاں بندیاں کولوں سندا ہوندا سی، بزرگ لوکاں کولوں، اوہ فرمیندے ہن کہ رات نوں اپنے جیہڑے گھراں دے دروازے نیں بند کر لیا کرو۔ اور میں پچھنا کہ کیوں بند کر لیا کریے، تے اوہ اگوں اکو ای جواب دیندے ہن کہ چنگا ہوندا اے۔ لیکن میرے دل چ ایہہ تجسس رہیا کہ ایہہ کیوں بند کر لئے جاون۔ بعد وچ مینوں پتہ چلیا کہ رات نوں کوئی مسافر جنات سفر کردے نیں، جدوں اوہ ویکھدے نیں کہ فلاں دروازہ یا فلاں مکان دا دروازہ کھلا اے، اوہدے اندر اوہ جناب بسیرا کر لیندے نیں۔ اس واسطے شام نوں دروازے بند کر لینے چاہیدے نیں۔ بادشاہ نے اپنے مؤذن نوں حکم دتا کہ جدوں رات نوں مرغا اذان پڑھے تے توں وی اذان پڑھنی۔ جناب، جدوں مرغا اذان دتی کرے، بادشاہ دا جیہڑا مؤذن آ، اوہ وی اذان دتی کرے۔ اک رات کی ہویا کہ مرغے نے 1 وجے راتی اذان دتی، مؤذن اٹھیا تے اوہنے وی 1 وجے اذان دے دتی۔ بادشاہ نوں بڑا غصہ آیا کہ انساناں دی نیند خراب کردا پیا، 1 وجے اذان ایہنے کیوں دتی اے؟ اذان دے ٹائم تے ایہنے اذان کیوں نہیں دتی؟ اوہنوں دربار چ بلایا گیا۔ جناب، دربار چ بلا کے اوہدے کول پچھیا گیا کہ رات نوں 1 وجے اذان کیوں دتی اے؟ مؤذن آکھن لگا، حضور، تہاڈا ای حکم آ کہ جدوں مرغا اذان دیوے تے توں اذان دینی، تے مرغے نے راتی 1 وجے اذان دتی تے میں وی اذان پڑھ دتی۔ بادشاہ بڑا غصے ہویا اور غصے ہو کے اوہنوں سزائے موت دا حکم دے دتا۔ ایہہ گل جناب شہزادی تیکر پہنچی۔ شہزادی نے خط لکھیا کہ ابا جی، تسی خود حکم دتا کہ جدوں مرغا اذان دیوے اودوں تسی اذان دینی اے، تے یا تاں فیر مرغے نوں سزا ہونی چاہیدی یا حکم دیون والے نوں ہونی چاہیدی اے، ایہنوں آزاد کر دیو۔ جناب، اس واسطے ٹاپک تاں ساڈا اے کہ مرغے دی اذان توں جنات کیوں ڈردے نیں۔ حضرت علی المرتضیٰ شیر خدا پاک دی خدمت وچ اک بندہ حاضر ہویا تے جا کے عرض کرن لگا کہ اے علی المرتضیٰ شیر خدا، ایہہ مرغا اذان کیوں پڑھدا اے؟ آپ نے فرمایا کہ جدوں اللہ تبارک و تعالیٰ نے چاہیا کہ آدم نوں زمین تے گھلیا جاوے، اودوں جنات آن ایتھے آباد، دن وی جنات، رات وی جنات۔ فیر اللہ تعالیٰ نے تنبیہ کیتی جنات نوں کہ تسی رات تیکر محدود ہو جاؤ۔ پہلے مرغا اڈدا ہوندا، جیویں دوئے پرندے اڈدے نیں، ایہہ وی اڈدا۔ فیر ایہدے کولوں اڈن دی طاقت کھوہ لئی اور ایہنوں آواز دی بلند کر دتی اور اوہنوں حکم دتا کہ رات نوں توں اذان پڑھنی اے۔ جدوں رات نوں مرغا اذان دیندا اے، صرف انساناں نوں جگاون واسطے نہیں اذان دیندا، ایہہ جنات نوں خبردار وی کر رہیا ہوندا اے کہ ہن انساناں دا وقت شروع ہو گیا، لہٰذا تسی ہن پردہ کر جاؤ۔ اس واسطے وی ایہہ اذان دیندا اے مرغا۔ اور جدوں مرغا اذان دیندا اے تے جنات خبردار ہو جاندے نیں کہ ہن ساڈا وقت ختم ہو گیا، ہن انساناں دا وقت شروع ہو گیا۔ اور علی المرتضیٰ شیر خدا پاک نے فرمایا کہ جدوں کسے انسان دے اُتے جنات اٹیک کر رہیا ہووے تے اوہدے کول مرغا اذان پڑھ دیوے تے فوری طور تے جن اس انسان نوں چھڈ کے تے نس جاوے گا۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں تسی مرغے دی اذان سنو تے اللہ کولوں فضل منگو، اور جدوں تسی کھوتے دی تے اللہ کولوں پناہ منگو، کیونکہ مرغا فرشتیاں نوں ویکھ کے اذان پڑھدا اے اور کھوتا شیطان نوں ویکھ کے اپنی آواز نوں بلند کردا اے۔ امید اے تہانوں اج دا وی لاگ چنگا لگا ہوئے گا۔ اگر وی لاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو، بیل نوٹیفکیشن پریس کرو، تاکہ مستقبل وچ جتنے وی وی لاگ اپلوڈ ہوون، سب توں پہلے نوٹیفکیشن تہاڈے تک پہنچ جاوے۔ اجازت دیو، ملدے ہاں کل دے وی لاگ۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔